السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا محمدا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، محمد رسول اللہ۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی کا بے حد فضل و کرم اور اللہ سبحانہ وتعالی کی رحمت مان کے کائنات کا کس قدر احسان اور اللہ سبحانہ وتعالی کا کس قدر انعام ہے جس اللہ پاک نے مینوں اور تساں تمام اپنے گھر تے اکٹھا کیتا جمع فرمایا۔ دعا کرو اللہ تساں احباب کا تشریف لے آنا اور میرا سفر کر کے آنا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ وقت دی قلت کے پیش نظر بلا تاخیر اور بلا تمہید جڑی آیت پڑھی ہے مناسبت دے حوالے دے نال اللہ احکم الحاکمین نے ساڈے تے بہت بڑا انعام اور بہت بڑا احسان کیتا کہ سانو آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم عطا فرمائے۔ انہوں نے ساڈا پیغمبر بنایا، ساڈا رسول بنایا اور ساڈا نبی بنا کے ساری طرف مبعوث فرمایا۔ چونکہ نبی علیہ السلام ساڑے واسطے رہبر اور رہنما دی
حیثیت رکھتے ہیں۔ آپ دی 63 سالہ زندگی ساری دی ساری آپ کی زندگی ایک ایک لمحات اور ایک ایک کڑی ساڈے واسطے اعلیٰ نمونہ دنیا کی زندگی بسر کردے ہویا دنیا کے معاملات کے اندر خوشی اور غمی کے اندر اسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی زندگی کو دیکھاں گے کہ آپ نے اس موقع تے کی فرمایا، آپ نے اس موقع تے سانو کس بات کا حکم دیتا، کس بات کو سانو منع فرمایا اور کس بات تے نبی علیہ السلام نے سانو چلایا۔ اے ساڈا بحثیت مسلمان ذمہ داری بندی کہ نبی علیہ السلام دے ایام کو ویکھیا جائے اور آپ دے رات دیاں تاریخیاں دے اعمال کو ویکھ کے انہیں عمل کیتا جائے۔ تو میں انشاءاللہ العزیز اس عنوان کو تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا کہ نبی علیہ السلام دا کردار اور آج ساڈا کردار۔ اسی نبی علیہ السلام کا کلمہ پڑھے اور آپ کا کلمہ پڑھ کے اسلام کے اندر داخل ہویا، حق بنتا ہے کہ نبی علیہ السلام دے کہنے تے چلا جائے جویں آپ دا کردار سی بے آئے ہی اوے دا کردار بنایا جائے۔ فیصلے کردار دے ہوندے نے، اگاڑا دے باسیوں کردار دنیا تے چنگا نہ ہوئے تے دنیا والے بھی چنگا نہیں کیا کرتے تے کردار دنیا تے اچھا ہوئے اللہ دنیا تے عزت عطا کر دیندا ہے، دنیا تے مقام عطا کر دیندا ہے۔ گل کردار تے ختم ہوندی اوتھے بھی ویکھا جائے گا اللہ دے ہاں بھی اعمال ویکھے جان گے، اعمال کردار ہویا کردے نے۔ تو کردار نبی علیہ السلام دا میں قربان جاواں ایسا کردار پیش کیتا کہ کفار بھی آپ دے کردار کو مندے سن، ایسا کردار پیش کیتا کہ کفار بھی آپ دے کردار کو تسلیم کیتا کرتے سن۔ ایک دن یہودیاں دی مجلس لگی تے جلسہ ہو رہا ہے، این کر کے سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گزر رہے ہیں، یہودیاں دی کانفرنس تے اجتماع تے جلسہ ہو رہا ہے، ایک یہودی پادری بیٹھا عیسائی تقریر کر رہا ہے تے کہنے لگا کہ مسلماناں دا جڑا رب ہے وہ مسلماناں دے کولوں پیسے منگدا ہے، مسلماناں دا رب مسلماناں دے کولوں دولتاں منگدا ہے۔ تے سیدنا ابوبکر صدیق تے گل بڑی گراں گزری کہ ایدی ہمت اور جرت کیویں ہوئی کہ رب دے بارے گل کیتی، اگے ودے اسٹیج تے چڑھ کے پادری دے چہرے تے تھپڑ رسید کیتا تے فرمان لگے تینوں جرت کیویں ہوئی تو رب دی ذات دے بارے ایک گل کیتی۔ رولا بن گیا تے انہوں نے کہا گل سنو، اے فیصلہ جڑا ہے اے محمد دی عدالت دے اندر ہوئے گا۔ کدی عدالت دے اندر؟ صلی اللہ علیہ وآلہ وسلم اے فیصلہ محمد دی عدالت اندر ہوئے گا۔ آگے سیدنا ابوبکر صدیق نو نال لے تے نال اے سارے عیسائی تے انہاں دا پادری آپ عدالت مصطفیٰ دے اندر ٹھہرے نے تے اللہ نے آمینہ دے لال علیہ السلام کیویں دا بنایا پہلے ذرا قرآن نوٹ فرما لیا جے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال دا نام آئے تے درود دی آواز ہونی چاہیے اور جدو میں قرآن پڑھا تے سبحان اللہ دی آواز انج آئے جویں سمندر چوں پانی دی چھل ہوندی۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے یا سونے اعلان فرماؤ۔ اللہ جی کی اعلان آوازوں دی اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔
چھوا رہے ہیں، کوئی یونان چھوا رہے ہیں، کوئی فارس چھوا رہے ہیں، کوئی حبشے چھوا رہے ہیں، کوئی مکے دا مشرک آ رہے ہیں، کوئی مدینے دا بدعتی آ رہے ہیں۔ سونیو اے سارے آ رہے ہیں تہاڈی میٹھی زبان دی وجہ تو آ رہے ہیں۔ اے میرے سونیا، اگر تو زبان دا میٹھا نہ ہوندا، اگر تو اخلاق دا اچھا نہ ہوندا، اگر تو کردار دا اچھا نہ ہوندا، اے سارے آ رہے نے سونیا تے اے تیرے کردار دی وجہ تو آ رہے ہیں۔ کردار اس کا اتنا حد ہے آئے سیدنا ابوبکر صدیق بھی نال نے، عیسائی تے پادری بھی نال نے، ایج کر کے عدالت مصطفیٰ دے اندر مسئلہ ٹھہریا۔ فرمان لگے اے محمد صلی اللہ علیہ وسلم پوچھو ابوبکر صدیق نو انہیں ساڑھے پادری دے چہرے تے تھپڑ ماریا تے کیوں ماریا؟ آپ فرمان لگے صدیق چہرے تے تھپڑ مارے جی اللہ دے نبی جی میں تھپڑ مارے پر سونیو میں تھپڑ اس وجہ تو مارے اے پادری کہنے لگا کہ تواڈا رب انہاں کولوں پیسے منگدا ہے مسلماناں دے کولوں۔ اللہ دے نبی جی میرے ایمان نے ایک گوارا نہ کیتا اللہ دی ذات دے بارے غصہ کی کر رہا میں اگے ودیاں تے چہرے تے تھپڑ مارے تے ضرور مارے اے فرمان لگے نا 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 لا حول ولا قوت الا باللہ سانو تے تواڈے قرآن دی قسم تواڈی قسم ساڈے مولوی نے تے ایک گل ہی کوئی نہیں کیتی اینے تے بیچارے نے نام ہی کوئی نہیں لیا۔ تو آقا فرمان لگے ابوبکر صدیق انج کرو نا اپنا گواہ پیش کرو۔ سیدنا ابوبکر صدیق فرمان لگے اللہ دے نبی جی گواہ تے میں اے پیش کتھوں کر سکنا وا اوتھے سارے تے اے اکٹھے ہوئے سن میرے نال دا تے ہے کوئی نہیں سی۔ اللہ دے پیغمبر جی گواہ کتھوں لے کے آواں اوتھے تے ساریاں اے چونا اکٹھیاں ہوئیاں سن اوتھے والا میرا گواہ کون ہو سکدا ہے؟ تے آقا فرمان لگے صدیق پھر تیرا گواہ کوئی نہیں بدلہ دین واسطے تیار ہو جا۔ بدلہ دین لے ابوبکر صدیق تو پھر تیار ہو جا۔ نبی علیہ السلام فرما رہے ہیں دیکھو ذرا تصور دی دنیا اندر آؤ نبی علیہ السلام نے سیدنا ابوبکر صدیق دے نال ایک زندگی دا عرصہ گزاریا بچپن تو لے کے نبی علیہ السلام دے نال نے تے بندے دا کوئی یار دوست بیلی ہوئے نا جدے یارانے نو 2 4 5 سال ہو جان لوگ دی طبیعت تو واقف ہو جایا کردے نے سچ جھوٹ تو بندے واقف ہو جاندے نے۔ نبی علیہ السلام نے صدیق دے نال بچپن تو لے کے جوانی تے بڑھاپا تک گزار دیتے آپ کو نہیں پتا کہ سیدنا ابوبکر صدیق جھوٹ بول دے صدیق جھوٹ نہیں بول دے۔ فرمان لگے صدیق جی گواہ نہیں تے پھر بدلہ دین واسطے تیار ہو رولا بن گیا۔ زمین دے نبی دے صحابہ دی جماعت پریشان ہے آسمان دے ملائکہ دی جماعت پریشان ہوندی ہوئے گی۔ اللہ سونیا اینا پلیت ہاتھ ابوبکر دے پاک چہرے تے لگے گا اے سونیا کی بنے گا؟ اے صحابہ کرام پریشان نے عرشاں تو آواز ہوندی جبریل فرمایا جی رب جلیل جلدی کرنا محبوب دے وہی لے کے چلا جا۔ محبوب نے دے فیصلہ زہری دلائل دے فرمایا آپ نے دے ڈیسائیڈ زہری دلائل دے گیتا پر محبوب نو دسو اے سارے منظر نو ایک بندہ ویکھن والا محبوب سونیو اوتھے کوئی نہیں سی تے عرش مولا تے رحمان دے ہے زینا میں ابوبکر صدیق دی گواہی دینا وا تے اللہ نے گواہی دی قرآن بنا کے نازل فرمایا نبی علیہ السلام دے آواز ہوندی قد سمع اللہ قول الذین قالوا قد سمع اللہ قول الذین قالوا اے میرے سونیا جنہاں نے ابوبکر صدیق تے الزام لگایا اے جھوٹ بول دے نے تے میرا صدیق سچا ہے ایویں ہویا میرے سونیا جویں صدیق کہہ رہے ہیں صدیق دا فرشاں تے گواہ کوئی نہیں عرش اللہ تے میں رحمان صدیق دیاں صداقتاں دیاں گواہیاں دیواں گا۔ آپ نے گواہیاں دیتیاں میں جڑی گل کرنا چاہنا سا میرے پیغمبر دا کردار ایسا کہ
آپ دے کردار تے کافر بھی اعتماد کیتا کردے سن کردار نبی علیہ السلام دا محمد الرسول اللہ ذرا تھوڑا جہا اگے چلیے نا کون نبی علیہ السلام میں قربان جاواں کیویں دا کردار ہے آپ دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا آپ دی بیٹی دے پیٹ دے اندر کچھ ماہ دا بچہ حمل ٹھہرے ایک حبار نامی شخص آیا انہیں آپ دی بیٹی دے پیٹ دے اندر نیزہ مارے آپ دی بیٹی جانتے ہو نا تکلیف تے شدت کس قدر ہوندی ہے نیزہ پیٹ دے اندر مار دیتا گیا آپ دی بیٹی سیدہ زینب زمین تے گر جاندی آنے چند لمحات دے بعد سیدہ زینب دیا ملاقات رحمان دے لالو جاندی آنے اطلاع پہنچ دیا نبی علیہ السلام تک پہنچیا اللہ دے پیغمبر کی تواڈی بیٹی سیدہ زینب نو شہید کر دیتا گیا آپ مصلی رسول دے بیٹھے نے اکھاں دے اندروں بیزاروں کی تاراں سجاری ہو جاندے نے نال اج کر کے آسمان دے وال چہرہ کیتا فرمان لگے اللہ سونیا میری بیٹی سید زینب دا تے کوئی قصور نہیں اللہ سیدہ زینب دا تے کوئی جرم نہیں اللہ میری بیٹی تے انہاں نو کوئی گل نہیں کردی اللہ توحید دیاں دعوتاں دینا تے میں دینا وا اللہ انہاں نو میں آنا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہ میں تیریاں وحدانیت الوہیت ربوبیت اسماء و صفات میرے سونیا ٹنکے تے میں کھڑکانا وا انہاں نے میری بیٹی سیدہ زینب نو کیوں شہید کر دیتا آؤ فرمان لگے صحابہ جتھے بھی تانوں حبار نظر آئے حبار نو جلا دیو حبار نو آگ لگا دیو عرشاں تو رب کائنات نے جبریل امین نو بھیجیا فرمایا محبوب سونے تہاڈا غم اسی سمجھ سکنے تہاڈا دکھ اسی جان سکنے اے میرے سونیا تہاڈی پریشانی سمجھ سکنے تہاڈے دکھ نو اسی جان سکنے پر گل سنو سونےو کسے نو چارنا تے تہاڈا کام نہیں لا کسے نو جلانا تے تہاڈی صفت نہیں اے تے ماں رحمان دی صفت سارنا تے جلانا جہنم دے فیصلے تے میں رحمان نے کیتے نے سونےو تسی کسے نو جلا نہیں جے سکدے آپ نے اپنے صحاب نو منع فرما دیتا لیکن حبار تک خبر پہنچ گئی کہ ممکن ہے نبی علیہ السلام دیا فوجوں اور اصحاب دے اصحاب کی دے قتل نہ کر دین ایک دن نبی علیہ السلام اج کر کے بیٹھے نے آپ معافیاں تقسیم کر رہے ہیں وہ بھی لوگ آئے جنہاں نے آپ دے گھر پاک چھپائے کپڑے پھاڑ دین دیا کوشش کی دیا وہ بھی لوگ آئے جنہاں نے آپ دے رسے دے اندر کنڈے کھلائے نے وہ بھی لوگ آئے جنہاں نے آپ دیا بیٹیاں دے طلاقاں دے مینے دیتے وہ بھی لوگ اج آئے نے جنہاں نے آپ دے بیٹے دیا وفات دے تانے دے مینے دیتے اج سارے لوگ آئے نبی علیہ السلام تو معافیاں مانگ رہے ہیں میرے پیغمبر انہاں نو معاف کیتی جا رہے ہیں کسی نے کیا حبار چلا جا اج نبی علیہ السلام دی عدالت دے اندر ممکن ہے محمد اج تینوں بھی معاف کر دے انہیں برخا پہن لیا کہ کتے صحابہ دے ہتھے نہ چڑھ جاواں برخا پہنیا تے آ عدالت مصطفیٰ دے اندر کھڑا ہویا نبی علیہ السلام دے سامنے کہنے لگا اللہ دے پیغمبر کی مینوں معاف کر دیو انت کریم ابن کریم تو تے کریم باپ دا کریم بیٹا مینوں معاف کر دے نبی علیہ السلام نے جس سامنے ویکھیا حبار کھڑا ہے سامنے قاتل دے اج نیچے بیٹھن والا مقتول ہے جدو قاتل دے مقتول دا سامنا ہوندا ہے جان دیو نا تو دل تے کی گزردی ہے یار سنانا بھی بڑا سوکھا تے سننا بھی بڑا احسان ہے پر عمل دی دنیا دے اندر آ کے معاف کرنا بڑا مشکل ہوندا ہے نبی علیہ السلام نے سامنے حبار ول ویکھیا آپ فرمان لگے حبار جا چلا جا میری اکھاں دے سامنے نہ آیا کر
میری اکھاں دے سامنے آنا تے مینوں میری بیٹی سیدہ زینب دے او گزارے دن یاد آ جاندے نے او لمحات یاد آ جاندے نے سامنے نہ آیا کر چلا جا تے اج میں محمد نے حبار تینوں بھی معاف کر دیتا ہے۔ اے کردار سی نبی علیہ السلام دا، آپ دیاں بیٹیاں نو شہید کیتا گیا، قاتل آئے آپ نے معاف کیتا۔ ہن ذرا ایک جھلک ساڈے کردار تے بھی ماریے، دنیا دے ساڈے بھی معاملات بندے نے، تھانے تے کچہریاں تے عدالتاں ساڈے ہاں وی لگدیاں نے، رولے بندے رہندے نے تے سامنے تے آمنے ہوندے ہی رہندے نے۔ یار دسو تے صحیح نہ مینوں جدوں ساڈے لڑائیاں تے جھگڑے ہون کدی کسے نوں معاف کرن واسطے تیار ہونے معاف کرن واسطے تیار نہیں ہوندے۔ اے قصور روڈ تے کھڑیاں ہوندا نال ایک پنڈے ڈھولن دے میں گیا پروگرام دے، دو سگے بھائی نے ایک کہن لگا میں تے اپنے بھائی نال گل بات ہی نہیں کردا۔ میں کہ کیوں نہیں کردے؟ کہن لگا میں تے سمجھا میرے لیے مر گیا، میرا بھرا میرے لیے مر گیا، رولا کی ہے گل کی ہے؟ کہنے لگا مولانا صاحب یہ میری بیٹی کا رشتہ لیا نہیں، لہذا میرے لیے مر گیا، چلا گیا، میرے واسطے دنیا تے کوئی نہیں۔ یار دسو تے صحیح نہ الفاظ کتھوں سیکھے نے؟ مینوں دسو تے صحیح نہ اے گلاں سی کتھوں لئیاں نے؟ امتی محمد رسول اللہ دے اپنے آپ مسلمان سمجھنے تے دین اسلام ساڈا دین ہے، او دین ہے جڑی محبت دی دعوت دیندا ہے، اے او دین ہے جڑا بھائی چارے دی دعوت دیندا ہے، اے او دین ہے جڑی اخوت دی تے بھائی چارے دا پیغام دیندا ہے۔ او ساڈا دین ہے، باوجود اس دین دے تے نبی رحمت رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ساڈے کردار سی بھراواں نوں بھی معاف کرن واسطے تیار نہیں۔ حالانہ نبی علیہ السلام نے فرمایا انما المؤمنون اخوۃ، تسی سارے آپس دے اندر بھائی بھائی ہو، تہاڈا خونی رشتہ نہیں بھی، تہاڈا اسلام دا رشتہ ہے، دین دا رشتہ ہے۔ دین تے اسلام دے رشتے دے ناطے تسی ایک دوسرے دے بھائی بھائی ہو۔ ساڈے کردار گوشہ دنائی چ ذرا بیٹھ کے سوچا جائے ساڈے کردار دا کی عالم ہے۔ اکثر اسی دے سڑکاں دے روڑاں دے رہنے ہاں، حادثات سڑکاں دے پیش ہوندے رہندے نے۔ ایک ریڑھی والا جا رہے ہوئے نا، ریڑھی والا تے گڈی فارچونر والا جا رہے ہوئے، وہ ریڑھی چ گڈی لگ جائے نا، وہ گڈی چ اترے گا، ایک سیکنڈ نہیں لائے گا، ریڑھی والے دے گلے تو پکڑ کے سڑک کے درمیان چ لیا کے تھپڑ مارے گا۔ انہوں کوئی بندہ نہیں پوچھے گا کی کر رہے ہو بھائی جی تسی، حالانکہ ہے مسلمان۔ یہ دی عظمت اور دی شان بیت اللہ تو بھی زیادہ ہے، یہ دی عظمت اور دی رفت ایک مومن بندے دی بیت اللہ تو زیادہ ہے۔ چوک سے کھڑا تھپڑ کھا رہا ہے، مارن والا بھی مسلمان ہے، تھپڑ کھان والا بھی مسلمان۔ اے ساڈا کردار ہے، اسی برداشت نہیں کرتے۔ مد مقابل کوئی تگڑا بندہ ہوئے پھر مجال ہے، اسی گڈی چوں بھی نکل جائیے۔ اے ساڈے حالات نے، اے ساڈے کردار نے۔ کبھی نبی علیہ السلام کا کردار پڑھو، 60 سالہ زندگیاں گزر گئیاں نبی علیہ السلام کی سیرت سندیا، پر آج تک آپ کے کردار کو جانتے پہچان نہیں سکے۔ نبی علیہ السلام کا کردار کی آپ نے معاف کر دیتا کرتے سے۔ نبی علیہ السلام کا کردار میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے پیغام ہی آپ اپنے صحابہ کو دیتا کرتے سے۔ میرے صحابہ اللہ دی رضا دی خاطر لوگاں کو معاف کر دیتا، کردار اپناؤ، کردار۔ ظہر دی نماز دا وقت روایت صحیح البخاری دے اندر سیدنا ابو بکر صدیق، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہما دونوں صحابی بیٹھے نے تے جان دیو نا سیدنا عمر فاروق ذرا جلالی طبیعت دے مالک ہویا کردے سن، انہاں بڑا غصہ جلدی آ جاتا سی۔ سیدنا ابو بکر صدیق دے نال ناراض ہو کے نا مسجد کے اندروں چلے گئے، اگے اگے ابو بکر صدیق نے، اگے اگے عمر فاروق نے، پیچھے پیچھے میرا ابو بکر صدیق ہے۔ فرمان لگے یار عمر میرے کو غلطی ہو گئی ہے، مینوں اللہ دی رضا دی خاطر معاف کر دیو۔
سیدنا عمر فاروق فرمان لگے ابو بکر صدیق آج میں تینوں معاف کراں گا نہیں، حتیٰ کہ اپنے گھر دے اندر داخل ہوئے دروازہ بند کر دیتا، اینج دونوں ہاتھاں دروازے تے رکھیا، میرے صدیق نے فرمان لگے عمر فاروق مینوں اللہ دی رضا دی خاطر معاف کر دیو۔ غصہ آیا سی، فرمان لگے میں معاف نہیں جے کراں گا۔ سیدنا ابو بکر صدیق واپس پلٹے تے مسجد نبوی دے ایک کونے دے اندر بیٹھ کے رونا شروع کر دیندے نے، ایک کونے دے اندر بیٹھ کے نا رونا شروع کیتا تے نبی علیہ السلام فرمان لگے رون دی آواز کتھوں آ رہی ہے؟ اللہ دے پیغمبر جی سیدنا ابو بکر صدیق رو رہے ہیں۔ فرمایا ابو بکر صدیق ادھر آؤ نا ذرا۔ صدیق آئے، آقا فرمان لگے صدیق کیوں روندے ہو؟ اللہ دے نبی جی سید عمر فاروق نال الجھاؤ پیدا ہویا، ناراض ہو کے چلے گئے نے۔ نبی علیہ السلام دے کول ہی بیٹھے نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ اے جو سیدنا عمر فاروق نکلے، جا صدیق کا دروازہ کھٹایا، من تکل باب دروازے تے کون؟ فرمایا انا عمر این ابا بکر صدیق۔ ابو بکر صدیق کی تھے اللہ دے پیغمبر دے صحابی نے جا دروازہ کھٹایا، فرمایا صدیق گھر دے اندر نہیں۔ بس صحابہ دے دو ٹھکانے ہوندے سن، یا گھراں دے اندر ملا کرتے سن یا مسجداں دے اندر ملتے سن۔ گھراں نالوں زیادہ وقت مساجد دے اندر صحابہ دا گزردا سی۔ سانوں تے اج 10 منٹ مسجد دے اندر بٹھانا بڑا مشکل ہو جاتا ہے۔ خدا دا واسطے ایک حدیث سن لو بیٹھ جاؤ، سارے کول ٹائم نہیں ہوندا، دنیا داری ہے نا۔ مولانا صاحب یہ تہاڈا کام ہے، لوگاں نوں دین سنانا سی تے مصروف ہاں۔ ساڈے کام نے بندہ سمجھدا ہے کہ جڑی میری ذمہ داریاں نے نا، میرے ذمہ داریاں تو علاوہ میری ذمہ داریاں کو کوئی نبھا نہیں سکتا۔ تے سب تو بڑی غلط فہمی ہے جے یار کدی ویکھیا نہیں جے فیکٹریاں دے مالک دنیا تو ٹر جاندے نے تے فیکٹریاں دے نظام چلدے رہندے نے۔ دنیا دا نظام رک سکدا؟ دنیا دا نظام تے اللہ چلاندا ہی رہندا ہے۔ اسی سمجھنے ساڈے بغیر نہیں چلدا۔ بہرحال میں جڑی گل کر رہا سا، سیدنا ابو بکر صدیق کول بیٹھے نے نبی علیہ السلام دے، اتو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے ابو بکر صدیق مینوں اتنا ہی غصہ آ گیا سی، تسی میرے دروازے تے چل کے گئے ہو، میں معاف ہی نہیں کیتا، مینوں معافی دے۔ سیدنا ابو بکر صدیق کہنے لگے تسی مینوں معاف کر دیو، کہندے نے میری غلطی ہو، کہندے نے میری غلطی۔ اجے اصل دی نماز دا وقت نہیں ہویا سی، انہاں دونوں شہزادیاں دی آپس دے اندر صلح ہو گئی سی۔ دوڑاؤ ذرا نظر اپنے گریبان دے اندر کتنی دیر ہو گئی ہے۔ محلے دار ہے تے محلے والے نال گل کوئی نہیں کرتا، رشتے دار ہے تے سمجھدا ہی کچھ نہیں۔ کہتے میں نو کی سمجھنا ہے؟ اے ساڈا کردار ہے، نبی علیہ السلام دا کردار دیکھو سونیو، کردار اپناؤ۔ صحابہ دی جماعت تے او جماعت ہوندی سی سلام دا کوئی جواب نہیں دیندا سی تے صحابہ پریشان ہو جایا کرتے سن۔ نبی علیہ السلام دے صحابہ بیٹھے نے کر کے صحاب دا جم گھٹیا ہے۔ ایک صحابی نے آن والے سارے کہ السلام علیکم، تواڈے تے اللہ دی سلامتی ہوئے۔ تمام صحابہ نے سلام دا جواب دیتا، الا من واحدا، سوائے تو سارے نے جواب دیتا۔ صحابہ فرمان لگے تسی جواب کیوں نہیں دیتا؟ جڑے ایک نے جواب نہیں نہ دیتا سی، فرمایا بھائی نے سلام دا جواب کیوں نہیں دیتا؟ کہنے لگے تسی نہیں جاندے میں کسی نال محبت کرنا تے اللہ واسطے، کسی نال نفرت کرنے تے اللہ واسطے۔ اے شخص میرا پڑوسی ہے، میں نفرت کرنا وا تے مینوں پتہ ہے۔ اصحاب کہنے لگے ٹھیک ہے تیری نفرت ہوئے گی، تیرے معاملات ہوں گے، لیکن سلام دا جواب دینا تے بند ہے۔ حق المسلم علی المسلم ست، مسلمان دے 6 حق نے، جنہاں دے اندروں پہلا حق ہے جدو کوئی سلام کرے او دے سلام دا جواب دیو۔ اصحاب دے سامنے غلط ہوندا سی تے فوری روکا کرتے سن کہ تسی غلط کر رہے ہو۔ آج ساڈے سامنے غلط ہوئے تے آندے نے چھڈو جی جتھے کو لگا لگا رہن دیو، پاویں کو غلط لگا ٹھیک لگا سی کی لینا دینا لگا رہن دیو۔ اصحاب فوری طور تے روک دے اور ٹوک دے سن۔
ایک شخص انہوں نے اٹھایا مجلس کے اندروں، کہنے لگے جاؤ نبی علیہ السلام دے صحابی نو بتا کے آؤ۔ سارے صحابہ نے تواڈے سلام دا جواب دیتا ہے، ایک صحابی نے تواڈے سلام دا جواب نہیں دیتا، اے انہاں نام ہے۔ جدو صحابی تک کے پیغام پہنچا تے سلام کرنے والا صحابی پریشان ہو آیا نبی علیہ السلام دے کول، اللہ دے پیغمبر اینو بلاؤ، اگر میرے کول کوئی غلطی ہوئی ہے مدینہ شہر دے اندر اعلانیہ معافی منگن واسطے تیار ہاں، میرے کردار میری زبان میرے اخلاق تو پریشان ہے، اج معافی منگن واسطے تیار، اللہ دے پیغمبر بلاؤ۔ نبی علیہ السلام نے بلایا، فرمایا بھائی دے سلام کا جواب کیوں نہیں دیتا؟ اللہ دے پیغمبر تسی جانتے ہو میرا پڑوسی، میں سلام کا جواب اس وجہ تو نہیں دیتا، اے دے گھر اور میرے گھر دے اندر ایک ہی دیوار، میں رات نو اٹھنا تہجد واسطے، اللہ دے پیغمبر میں کدی نہیں ویکھیا کہ دے گھروں کدی سنا نہیں کہ پانی دی آواز آئی ہوئے، مینوں لگتا ہے تہجد نہیں پڑھدا اس وجہ تو میں ناراض ہوں۔ نبی علیہ السلام نے فرمایا تہجد پڑھنا نہ پڑھنا تواڈے تے فرض تے نہیں، پڑھ لو تے الگ فوائد، نہ پڑھو تواڈے تے تہجد فرض نہیں، تہجد کو فرض تے اللہ نے میں محمد رسول اللہ تے کیتے ہے۔ ہاں فرضی نماز نہیں پڑھتا پھر تیری ناراضگی بجائے، کیونکہ صحابہ دے دور دے اندر انہاں نوں مسلمان نہیں سمجھا جاتا سی جڑا نماز نہیں پڑھتا سی۔ عبداللہ بن ابی نے تاریخ کے اندر اس کو پڑھ کے کوئی بڑا منافق نہیں پڑھا۔ عبداللہ بن ابی دی کوئی ایک نماز ایسی لیا کے مینوں دکھاؤ، کوئی ایک ایسی روایت لیا کے دکھاؤ۔ عبداللہ بن ابی نے نماز نہ پڑھی ہوئے پہلی صف کے اندر پڑھتا سی، تکبیر اولا نہ پڑھتا سی، دائیں جانب پڑھا کرتا سی۔ ادوں دے منافقاں دا حال سی، اج ساڈا حال تے ساڈا کردار ہے۔ ایک فجر دی نماز پڑھنے کہ کاروبار فجر دی نماز سن، پتہ نہیں کدھر کول سنے کہ فجر دی نماز پڑھنا کاروبار دے اندر برکت ہوندی۔ بھائی نماز پڑھنا برکت ضرور ہوندی لیکن 5 پڑھنا ہوندی، ایک نال نہیں۔ نبی علیہ السلام دے کول فیصلہ آیا، صحابی پریشان ہو گئے، اللہ دے نبی علیہ السلام دا جواب کیوں نہیں؟ فرمایا کہ بس اللہ دے نبی اس وجہ تو پریشان سے لگتا ہے تہجد نہیں پڑھتا۔ فرمایا تو پریشان اس گل تو ناراض نہ ہو، پریشان ہو جائے کدے سے کوئی سلام کا جواب نہیں دیتا، ساڈا کردار اسی آنے کوئی سلام لے لے نہ لے، میں کہڑے دانے لے کے کھانے، اے ساڈا حال ہے۔ اے مسلمانی اللہ دی قسم کدی کوشش تنائی چ بیٹھ کے سوچو تے صحیح، اے ساڈا حال ہے تے کردار محمد علیہ السلام دا کی سی؟ کدی کردار دا موازنہ کیتا کرو، کدی بیٹھ کے کرو، نبی علیہ السلام دی سیرت نو ویکھیا کرو، پھر اپنے کردار وال بھی نظر دوڑایا کرو۔ میں جڑی گل کر رہا ہاں نبی علیہ السلام دا کردار، اج دنیا ہے نا، دنیا ساڈے کنڈوں جنوں کہا جاتا ہے اردو دے اندر عدم موجودگی، یعنی بندہ موجود نہ ہو، وہ دی عدم موجودگی دے اندر کوئی بندہ وہ گلا کر لے نا، گلا دوسرا بندہ انہوں دس دے تے بندے دل دے اندر نفرت رکھ لیں، نفرت دل دے اندر رکھ لیں دے، نفرت وہ دے نال گل نہیں کرتے۔ ہن سنو نبی علیہ السلام دا کردار، سانو تے انہیں صرف گل گلا کیتے، گلا کوئی بھی ہو سکتا ہے۔ آؤ ذرا میں نبی علیہ السلام دا کردار دساں۔ روایت صحیح البخاری دے اندر سمامہ بن اسال بڑا نقصان پہنچا رہے دین نو، نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ سمامہ بن اسال چٹھے لبے انہوں گرفتار کر کے لے کے آؤ۔ فوجا نبی علیہ السلام نے سمامہ دے پیچھے دوڑا دیتیاں نے، اصحاب نے سمامہ نو گرفتار کیتا، آپ مسجد نبوی دے اندر لے آ کے تھمے دینا بند دیتا۔ نبی علیہ السلام گئے، فرمایا کیفا حالک یا سمامہ، سمامہ تیرا کی حال ہے؟ تے سمامہ نے جڑا جواب دیتا سندے رہتے ہیں مولا بات بولو۔ سمامہ نے دوسرے لفظاں دے اندر گالیاں دتیاں، نبی علیہ السلام دے چہرے کے اوپر گالیاں دتیاں۔ ایک دن کھانا کنے کروایا؟ نبی علیہ السلام دے کر۔ دوسرا دن ہویا، آپ پھر جا کے خیریت دریافت کر رہے ہیں، سمامہ نے پھر گالیاں دتیاں، واپس لوٹے۔ کھانا دوسرے دن بھی نبی علیہ السلام دے کرو آیا، تیسرا دن گزریا، نبی پھر خیریت دریافت کرن جا رہے ہیں۔ فرمایا سمامہ کی حال ہے؟ سمامہ نے پھر ایک ہی جواب دیتا۔
تیسرے دن بھی کھانا نبی دے گھروں آیا. کوئی دنیا دے اندر ایسا بندہ میں دیو جنوں کوئی گالیاں بھی دے پھر اپنے گھروں کھانا بھی کھلائے. کوئی ایک مثال دے دے اسی تے ناراض ہو جانے کو گلا کر. اے ساڈے کردار نے. نبی علیہ السلام کا کردار کدی غور نہیں کیتا. نبی علیہ السلام گالیاں کھا کے حالانکہ منہ تے گالیاں دے رہے بندے کو زیادہ غصہ آتا ہے. کوئی منہ دے اوپر برا بھلا کہے نا حقیقت بات ہے زیادہ غصہ آتا ہے. اور نبی علیہ السلام نے برداشت کیا. کھانا بھی آپ نے اپنے گھروں دیتا فرمایا کسی نے گھروں نہیں میرے گھروں آئے. جیسا کھانا سی ویسا آپ نے پہنچایا. جدو تیسرا دن ہویا جدو انہوں نے گالیاں دتیاں نا تے نال ہی سیدنا عمر فاروق کھڑے نے. فرمان لگے اللہ دے پیغمبر جی اسی برداشت نہیں کر سکتے تھانوں کوئی گالیاں دے تے اسی خاموشی دے نال سن لئیے. تلوار نو نکالیا. فرمایا اج انہاں دی گردن میں تن تو جدا کر دیاں گا. آپ فرمان لگے نا میرے سیدنا عمر فاروق نہیں ایویں کرنا. کردار دیکھو گالیاں کھا رہے نے تے فرمایا مارنا بھی نہیں. 3 دن ہوئے فرمایا چھڑ دیو سماما نو ہدایت میں نہیں دے سکدا. ہدایت اللہ دے ہاتھ دے اندر ہدایت میں نہیں دے سکدا. سماما نو اجازت دیو کہ سماما چلا جائے. سماما بھی نصار اگے نو چلدا تے تیلے دا پیچھے نو ہوندا. نبی علیہ السلام نے یار کیویں دا کردار پیش کیتا. نبی علیہ السلام نے میرے نال کیویں دے ایام گزارے نے. واپس آیا تے آ کے فرمان لگا اللہ دے نبی جی اے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب سونےو انج کرو نا مینوں کلمہ پڑھا کے اپنا مرید ہی بنا لو. اج ساڈے کردار تو ویکھ کے لوگ مسلمان نہیں ہوندے. وہ کام کفار دے اندر نہیں جڑے ساڈے اندر نے. اسی مسلمان نام دے نماز نہ پڑھو مسلمان. ٹھگی ماری جو مسلمان. لوگوں کا قتل عام کرو مسلمان. جھگڑیاں لڑائیاں تے جھگڑے عروج دے اوپر نفرتاں دلاں دے اندر آ گئیاں. دل کالے ہو گئے حسد دے نال. مینوں دسو جس دل دے اندر حسد آ گیا نفرت تے بغض تے کینہ عداوتاں آ گئیاں اس صف دے اندر کھڑا ہوئے پیر نال پیر تے ملن گے. 40 سال گزرا ہوئے گا نمازاں پڑھیاں ہوں گی. اللہ دے سامنے جائے گا عبادت رکھے گا. اللہ کہے گا کذبت تو جھوٹ بول. کیوں نماز پڑھی اللہ نے رکوع اور سجود کیتے لوگ گواہ نے. ایک کوئی آواز آئے گی رکوع سجودہ نسی کی کریے دا دل صاف. دلوں تے حسد نفرت بغض کینے عداوت اے کردار ساڈے تے جنوں اسی منیا او دے کردار نو نہ کدی ویکھیا تے نہ اپنان دی کوشش کیتی ہے. ممبر رسول دے کھڑا ہوا قرآن میرے سامنے جے اللہ ذوالجلال دی قسم جے اسی محمد علیہ السلام جیسا کردار اپنا لئیے تے دنیا ساری ساڈے تابع ہو جائے. اے فسادات ختم ہو جان اگر ساڈا کردار نبی علیہ السلام جیسا ہو. ساڈے دے کردار محمد علیہ السلام جیسے نہیں. دیکھو اے نبی علیہ السلام دا کردار میں دیکھا جمعے دے اندر نا میں شعر و شاعری دا قائل نہیں کہ جمعے دے اندر اشعار سنائے جان. میری کوشش ہوندی کہ جمعے دے اندر زیادہ تو زیادہ مسائل تو لوگوں کو آگاہ کیتا جائے لیکن ایک دو میں اشعار ضرور سنانا چاہاں گا. کہو نبی علیہ السلام نے میں تے کہا کرنا اے تے احمد ناواں دی گل پے راضی ہنے سن سن کے. تسی کہو تے سنا دینا نہیں تے بس کر دے. سنا دیا پھر اچھی کو سبحان اللہ. اتے احمد ناواں دی گل پے راضی ہنے سن سن کے کہندے پانی پیو پون کے نالے مرشد پھڑیو چون چون کے. اسا چون کے جے مرشد پھڑیا جدا جگ نال اونچا ستارہ ہے. اور لوگی مرشد پکڑ دینے اوٹا لی شاہ ککر شاہ نانگے شاہ. میں کسی دے اختلاف دی گل نہیں کرتا دل نہیں دکھانا چاہتا. یار کیڑی ضرورت بن گئی سی کہ محمد رسول اللہ دے ہویا کوئی دوسرا تیسرا لب لئے یا تے نبی جیسا کوئی دوسرا نہ اللہ نے بنایا نہ رب نے بنایا نہ رب
رب نے بناؤنا نہ آئے نہ کوئی آنا نہ آمینہ دے لال جیسا کوئی ہے نہ ہونا اللہ نے کتنا میرے پیغمبر نو آلہ عرفہ بنایا کہندے تے احمد ناواں دی گالے پہ راضی ہونے سن سن کے کہندے پانی پیو پون کے نالے مرشد پھڑیو چون چون کے اسا چون کے جے مرشد پھڑیا جدا جگ نال اونچا ستارہ ہے ایک مرشد کامل لوگو ایک مرشد کامل لوگو اور ایک مرشد ایک مرشد کامل لوگو جدا نام محمد پیارا ہے ایک مرشد کامل لوگو جدا نام محمد پیارا ہے جڑا لڑ ایندے لگ جاوے اونوں ملنا عجب نظارہ جے تے لوکی مرشد پھڑ دے نے چھوٹے ساڈا چھوٹے نال تے جوڑ نہیں لوکی مرشد پھڑ دے نے چھوٹے ساڈا چھوٹے نال تے جوڑ نہیں ساڈا مرشد کملی والا جدے ورگا جگ تے ہور نہیں اور ساڈا مرشد کملی والا جدے ورگا جگ تے ہور نہیں تے جدے ورگے جگ تے ہور نہیں پھر اوندا کردار کیوں نہیں سونے بنا دے اوندا کردار بنایا جائے نبی علیہ السلام دا کردار آمینہ دلال علیہ السلام نے دنیا والیاں دے سامنے اپنا کردار رکھیا آخری گل کرا اپنی گل ختم کرا کون نبی علیہ السلام نے آپ گھر دی اندروں نکلے نے طائف دی وادی دی اندر داخل ہوئے نے آپ کہنے لگے ہو طائف والے کلمہ پڑھ لو انا محمد الرسول اللہ میں اللہ دا رسول کون اللہ دے پیغمبر اللہ فرماندے میں فَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ او گانے والے قرآن سن لو تے اپنے دل دیا بنجر زمین نہ سرخیز کر لو ایدی بارش نہ شناب کر لو معطر منفر کر لو اللہ سن جلال دی قسمیں سونے کڑے الفاظ نال تیرا شکر ادا کرا لوگ گلیاں دے اندر نچدے ٹپدے گانے تے قوالیاں سن دے شرم نہیں کردے انہاں دے حصے دے اندر قوالیاں آئیاں نے انہاں دے حصے دے اندر گانے آئے نے رحمان تیرا لاکھ شکر ہے ساڈے حصے آئے رحمان دا قرآن آئے محمد دا سچا فرمان آئے اے اپنی اپنی قسمت وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ قرآن سن کے سبحان اللہ دی وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ عَلَّمَهُ شدید القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى فلقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى اللہ میں تیرے قرآن تو قربان جاوا نبی علیہ السلام نے آپ طائف کے اندر پہنچے نے فرمان لگے میں اللہ دا نبی ہاں
میرے تے کلمہ پڑھ کے ایمان لے آؤ۔ طائف والے کہنے لگے محمد اسی دنوں اللہ دا نبی تسلیم نہیں کر دے، جا چلا جانا، تیرا باپ نہ تیری ماں دنیا تے نہ تیرا گھرانہ کوئی اچھا تے دعا آیا سے اللہ نو نبی بنن واسطے نظر، اسی تینوں نبی تسلیم نہیں کر دے۔ ایتھے بس نہیں، انہاں ظالماں نے انکار ہی صرف نہیں کیتا، ایک طبقہ ہور اٹھیا، انہیں نبی علیہ الصلوۃ والسلام نے چہرہ پاک تے پتھر بیمار ہے، آپ کا چہرہ لہولوحان ہو گیا، آپ گھر دے اندر واپس پہنچے نے، آپ دی بیٹی سیدہ فاطمہ سامنے کھڑیاں نے، باپ دے چہرے تو ویکھیا کہ لہو ٹپک رہے ہیں تے بیٹی سیدہ فاطمہ دی جان نکل جاندی ہے، انج کر کے بابا دے چہرے تے اپنا پردہ رکھیا، اپنی چادر رکھی تے فرمان لگیاں ابو جی انہاں نوں تسی نہ پیغام دیتا کرو، انہاں نوں توحید دیاں دعوتاں نہ دتیاں کرو، تسی توحید دا پیغام پہنچا دیو، ابا جی نفرتاں کردے نے، تسی پیغام پہنچا دیو، اللہ دے نبی جی تہاڈیاں مخالفتاں کردے نے، ابا جی تسی توحید دا پیغام پہنچا دیو، اے تہاڈے نال ابا جی بدتمیزیاں کردے نے۔ اج یہی مسلک اہل حدیث دا درہ امتیاز ہے، اسی رحمان دی توحید ڈنکے دی چوٹ پہنچانے ہاں، کتے مخالفتاں، کتے عداوتاں، کتے نفرتاں تے کتے پرچے، پر سونیا تیری عزت دی خاطر سب کچھ قربان کیتا جا سکدا، تیری توحید تے میرے سونیا کمپرومائز نہیں دے کیتا جا سکدا، سونیا جب تک منہ اندر زبان رہے گی، جب تک جلد اندر جان رہے گی، ڈنکے دی چوٹ تیری صداقت دے ڈنکے کھڑکان دے رہاں گے، محمد دی ختم نبوت دے پرچم لہران دے رہاں گے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام طائف والیاں نے اے جدو پتھر مارے تے اللہ نے جبریل امین نو بھیجیا، فرمایا محبوب نو کہو اج ہاتھ اٹھائے، اس ساری بستی نو اللہ تباہ و برباد کر کے رکھ دے گا۔ ایسے کر کے نبی علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھائے، فرمان لگے جبریل امین جو میں دعا کراں گا اللہ میری سن لیں گے، فرمایا ہاں ہاں جبریل امین، فرمان لگے اللہ دے پیغمبر تسی زبان اندروں موتی بولو تے صحیح، موتی رولو تے صحیح، دیکھو اللہ تے منتظر بیٹھا تہاڈے الفاظاں دا۔ ایسے کر کے نبی علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھائے نے، فرمان لگے اللہم انی لم ابعث لعانا ولکن بعثت رحمتا وداعیا، اللہ سونیا انہاں نوں پتہ ہی کوئی نہیں، اے مینوں جان دے کوئی نہیں، اے پہچان دے کوئی نہیں، اللہ سونیا نہ ایتھے عذاب نہ لے کے آئی، انہاں نے پتھر ماریا تے آپ دعاواں دے رہنے، انہاں گالیاں دتیاں تے آپ دعاواں دے رہنے، انہاں پتھر مارے تے آپ دا خون نکل رہا، کردار نوٹ کرو اگاڑا دے باسیوں میرے پیغمبر دا، انہاں پتھر مارے تے آپ دعاواں دے رہنے، آپ نے دعاواں دتیاں، اج او طائف جے جتھے 5 نہیں 6 اذاناں ہوندیاں نے، کنیاں ہوندیاں نے 6 اذاناں تے ایک اذان دے اندر محمد علیہ السلام دے لفظ کنی واری آوندے نے، 2 دفعہ ایک اذان 6 دفعہ اذان آئے تے کتنی مرتبہ بن گیا؟ 12 مرتبہ میرے پیغمبر دا نام اس طائف دے اندر گونج دے کہ نہیں گونجدا؟ ایک کردار نے کردار یار دنیا تو اٹھی جانا ہے، اپنے آباء و اجداد نوں ویکھا جائے نا آپ ہی قبراں دی لاحد اندر اتار دیاں، اسی بھی ٹر جانا ہے، پر گل یاد رکھ لو کردار اچھا ہوئے گا نا کردار تے لوگ تانوں یاد کرن گے کیسا انسان سی جنوں اج کھو گئے۔ میرا چونیا شہر کے اندر جمعہ پڑھا کے رمضان چ میں فیصل آباد پہنچیا، قاری عبدالحفیظ فیصل آبادی رحمہ اللہ دے جنازے تے لوگ گلیاں دے اندر رو رہے ہیں، میں انہاں نوں سوال کیتا کیوں روندے ہو؟ قاری صاحب تہاڈے رشتہ دار سن، ایک کوئی جواب ملیا، کہنے لگے رشتہ دار نہیں قاری صاحب ساڈے کچھ نہیں لگدے۔ پھر مینوں ایک کو سین دے اندر سوچ آئی اللہ کیوں روندے نے؟ اے اس وجہ تو روندے نے قاری صاحب نے ساری زندگی کردار پیش کیتا ہے، نہ زبان تو پریشان نہ کوئی کردار تو پریشان نہ ہاتھ تو پریشان، تے مسلمان آندے ہی انہوں نے جی زبان ہاتھوں کو پریشان نہ ہوئے، نہ ساری اج زبان تو کوئی محفوظ ہے، نہ ہاتھوں محفوظ نہ کردار تو محفوظ، اسی کس چیز دے مسلمان ہیں؟ میرے کو وقت تھوڑا ہے، میں انہاں لفظاں کی اتفاق کرتا ختم کرنا۔ میرے بھائی چھوٹے بھائی بڑے پیارے ساجد بھٹی صاحب، انہاں دی محبت اور انہاں دا پیار دیکھو، قسمت دی بات ہے، نوجوان نے تے نوجواناں دا دل کھیلا نال، نوجواناں دا دل کتے سنوکر دے نال، کتے گانیاں فلماں دے نال، انہاں دا دل ویکھ لو علماء نال لگا ہے، بڑی محبت علماء نال کردے نے، اللہ انہاں دی عمر دراز فرمائے۔
سارے ساتھیوں نے اللہ نے قبول فرمائے، جو سنایا اللہ یہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ کبھی رات کو وقت ملا انشاءاللہ تفصیلی گفتگو ہوئے گی، جو سنایا اللہ یہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔